مکہ درد بحر المصائب جناب زوار حاجی ملک علی رضا کھوکھر صاحب سائی وال سرگودا باواز بلند صلوات مہربانی سلام یا حسین یا حسین جی بسم اللہ میں کر دینا دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتکا علیہ وعلا آبائیہی فی حاضر ساعت وفی کل ساعہ ومن ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقتوم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام اکشف کربی و قروب المومنین بحق اخیق الحسین یا ابل فاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم قرآن ایمان والے انہوں حکم ہے ایمان والے محمد وآل محمد تے صلوات پڑھو صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم مالک اللہ شرفادت الرایا صبح تو شام تک ذاکرین علماء دے خطابات حقیر دے عجم و سخن اپنی پاک بارگاہ وچ قبول اور منظور فرما الہی آمین اللہ دی کنات تے جتھے بھی کوئی علی والا مریض ہے تکلیف ہے مالک شفا عطا فرما کوشش کرو امین دی تکلیف سارے فرماؤ آج دے دن دی پوری عبادت دا ثواب قبلہ و کعبہ مرحوم و مغفور پیر سید اظہر حسین شاہ صاحب دے نامہ اعمالی درج فرما بارگاہ حسین علیہ السلام میں بلند مقام عطا فرما با محسن شاہ جی دی اور با وزر شاہ دے بیٹے دی مالک زندگی دراز فرما نسلنچ ولایت علی اور ازاداری حضرت امام حسین والیاں عظیم نعمتاں نصیب فرما بحق معصومین مالک اللہ ولی العصر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما قبولیت دعا دا عمل ہے بادشاہ دی حدیث پاک ہے قبولیت اگے پردے نہیں ہٹتا جب تک دعا دے بعد دعا کرن والا آل نبی تے درود نہ بھیجے قبولیت واسطے صلوات صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم عزت محاب سادات غیر سادات ملک عراق دا ایک مشہور شہر ہے جدا نام ہے کوفہ میری مجلس اچھ میرے پاک شہنشاہ دا تازہ زوار موجود بھائی سیف علی بلکہ انجا کھاں میراج کر کے انسانیت دی میراج دا نام ہے کربلا بہت میں بکار بٹا مجاہد جی میں چاہ رہے ہیں کہ جس معیار دا یہ مجمع گجرات ضلع منڈی بہاؤدین ضلع ذرا تھوڑا جیا بولال شاہ جی ماحول مرشد بنایا جاوے جیوں تسی سنن دے آدھی ہو تو پھر میں توڑا سلام کر جاؤں میرے بعد شاہدہ بڑا عزت والا مدہ خان بہت پیارا مصائب خان ذاکری افق دے سونا چمکدہ نیا ستارہ جناب مجاہد عباس کنگرہ میں بابا جی توڑی دعا لواں پرانا نوکر اس کوفہ دی شہرت اور عزت دی کچھ وجوہات ہیں پہلی وجہ یہ دی پوچھتے جڑے گئے ہو بابا جی گواہی بھی دے ہو مالک نصیب بھی کرن جڑے سکھ دن بادشاہ ایک سال دے اندر اپنی جنت دی توانو زیارت کراون ایمیں مرشد ایک سامنے حدیث پاک شہنشاہ دی آگئی میرے وارث فرما رہے ہیں کربلا ضرور جایا کرو تاکہ جنت کے رستوں سے واقف ہو جاؤ بہت شکریہ بڑی مہربانی بہت شکریہ اتنا ہی محسن بھائی میں چاہ رہے ہیں با جماعت ایک دفعہ قرآن ختم ہو جائے حیدری علی علیہ الحمدللہ رب العالمین سونی عبادت حصہ ہو گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا علی علیہ السلام شکریہ کہ مالک
میں بے دورا دیں. مالک فرما رہے ہیں کربلا ضرور جایا کرو تاکہ جنت کے راستوں سے واقف ہو جاؤ. میرے پاک شہنشاہ راضی ہوں سیدہ عزتاں دے جڑے عراق دے ظاہر گواہی بھی دے سن بابا جی انج لگ سی دوبارہ پھر رہے ہیں. جڑے نہیں گئے اسے سال بادشاہ اپنی جنت سجدہ نصیب فرما. مجاہد جی اس کوفہ دی شہرت دی وجوہات پہلی وجہ میں نے ویکھیا جی مرشد ایک سطر عرض کرن لگا. اس دی پہلی وجہ ہے شہرت و عزت مرتبہ. دو زمینہ کربلا عراق بڑیاں عزت والیاں نے محسن بھائی. ایک سرزمین کوفہ ایک سرزمین کربلا. اے دوویں زمینہ اللہ دے دو ولیاں دی خرید کردہ. بڑی مہربانی. سرزمین کوفہ دے خریدار دا نام ابراہیم ہے. کربلا دے مالک دا نام حسین ہے. تو اڈے سنن دی کیا بات. کربلا دی مٹی کفن تے ہوئے اللہ گناہ معاف کر دے. اور سیدزادہ میں کوفہ چ رہ کے اس دفعہ ایک حدیث بھائی جان سنی بھی صحیح حرم پاک دے اندر مرشد اور پھر لطف بھی لیا. انہاں کہ اس زمین کوفہ ابراہیم خرید کی تھی کہ اس زمین کوفہ چ علی علیہ دے علاوہ کوئی دفن نہیں ہو سکتا. ایک الگ مجلس ہے. میں پھر کسی انشاءاللہ زندگی باقی 9 ذی الحج نو بابا جی کول محمدی پور 12 ذی الحج نو جی 12 ذی الحج اپنا جس ہوگی تے زندگی محمدی پور انشاءاللہ میں آکھیا میرے خیال ادو تسی لطف ایسو محمدی پور 9 ذی الحج 2 جون نو حسب سابق خالق خاک شفا دا ملک دی قدیمی مجلس ملک دے ذاکر تے میں حقیر بھی انشاءاللہ اپنے حصے دی نماز بحثیت میزبان آکے پڑھ سکتا. اج تیزی نال تھوڑے وقتی ڈھیر پڑھن آستے میں عرض کیتا ہے بھی کوفہ دی زمین دی وجہ عزت پہلی ایک فرسہ کوفہ تے پشت کوفہ تے ایک مزار ہے ایک روزہ ہے. اس روزے دے کٹھے 3 مزارن سجے آدم کھب نوے عبد چلی اکبر دا دادا سلطان بن کے سوتا بھی. شاباش شاباش یا علی بڑی مہربانی مجھے بڑی مہربانی. تواڈی زندگی مالک رہا بیٹا دعا دی مدد نال ہوئے. میں بسم اللہ کرا. پہلی وجہ عزت نجف. اچھا نجف قدیم عبرانی زبان دا لفظ. عربی تو پہلی جڑی خطہ عربی زبان ہی بھائی جان وہ ہے محترم عبرانی قدیم عربی آکھ سکتے ہو. او دے وچ اے لفظ ہے نجف جیسے کرب و بلا 2 الفاظ دا مرکب ویسے نجف 2 الفاظ دا مرکب. وہ کثرت استعمال دی وجہ تو کرب و بلا ہو گیا کربلا نجف ہو گیا نجف. نجف دا معنی سب سے بلند. کوئی اور مجموعہ اتنے سید نہ بیٹھے ہوئے میں وضاحتاں کروں مرشد بابا جی. اب میں ایک سطر گھنٹے دی مجلس پڑھنے لگا. علی دا معنی سب سے بلند کعبہ دا معنی سب سے بلند نجف دا معنی سب سے بلند. شاباش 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 بڑی مہربانی. مجلس پاک کے چاہن لگے ہاں میں اے اپنے تک ذمہ داری یہ پوری کیتی جاواں. اے تواڈے گجرات نوں شرف ملے ہے. بقیت اللہ پبلیکیشنز گجرات نے ایک بڑی ضرورت کتاب ہے شیعہ گھر دی علی ولی اللہ واجب ہے. اے انہاں میں دیتی ہے ولایت علی تے ایک بڑی کمال کتاب ہے. انہاں ترجمے دی بھی آیت اللہ نجاہ تائی مفسر و محقق کو گزرے انہاں دی کتاب ہے امیر ممکنات دی ولایت مطلقہ تے. اور شیعہ گھر دی علی علیہ گھر دی ضرورت ہے. اگر اتھے میں نے انہاں توفیق دیتی انہاں دی مہربانی موجود ہے تو تواڈے گجرات نوں شرف ہے. ضرور لو ضرور پڑھو لطف آوے. علی علیہ السلام دا لطف آوے. وقت نہیں بابا جی لمبیاں گلاں کراں. دوسری وجہ ہے عزت وادی السلام 70,000 نبیاں دیاں قبراں. حکم ہے جی انگلی نال چھوٹی جی قبر آپ جاؤ تے بنا کے آؤ نہیں تے کسے جان والے نوں آکھو او علی دے پیراں چ آئے آئے میری قبر بنا کے آئی. بادشاہ فرمیندے کیوں آکھیا نے جتھے صرف علی اعلیٰ دفن ہوندے. مالک فرمیندے جدی قبر ہاتھ دے اشارے نال وادی السلام وچ بن گئی او کائنات دے کسے حصے دفن ہوئے علی دی جُتی دا صدقہ اٹھی سی علی دے شہر وچ. بڑی مہربانی. اچھا
اچھا میں بھائی سیف علی جی میں ہر دو قسم دی چھٹی ملی آئی چونکہ میرے دونوں بزرگان باؤ زیگم شاہ جی بھی ملک صاحب قبلہ بھی ہر لحاظ نال واجب القدران انہاں کہ جی دونوں بزرگ ٹر گئے ٹائم بھی دیر ہو گئی تیری مرضی ہے 10 منٹ پڑھ لے تیری مرضی ہے پوری مجلس پڑھ لے میں دونوں کام کرن لگا میں جلدی پڑھن لگا تے پوری پڑھن لگا اگر نے صرف 1 گھنٹے دا بھائی موسیٰ نے فضائل آئی جیڑا میں شروع کیتا ہے آؤ جی شاہ جی بسم اللہ کوئی پریشانی تو نہیں جب میں مرضی نالی بس کر سا دوسری وجہ عزت وادی اس میں آپ سنان دا لطف پہ آندے اور مولا جان دیں جیوں تسی چوپ بیٹھے ہیں ان چوپ کرن اللہ مجمع نہیں اس وجہ تو میں فضیلت دی بات شروع کی تھی پہلی ہی وجہ آپ جیئے اے علی علیہ السلام زندگی دراز پہلی وجہ عزت سرزمین کوفہ دی امیر المومنین دا پاک مزار دوسری وجہ عزت وادی السلام 70,000 نبی اللہ دی کائنات دا ہر علی والا اگلی وجہ عزت مسجد کوفہ اے وہ مسجد جی دے ایک نماز پڑھو 50,000 واجب نماز دا ثواب ایک روایت بیٹا دوسری روایت پہ فرمائیں دن ایک واجب نماز پڑھو 1,00,000 واجب نماز دا ثواب تیسری وجہ عزت روح زمین دی پہلی باقاعدہ مسجد لفظ باقاعدہ میں احتیاطاً استعمال کیتا ہے بابا جی گواہی دیونا میں آکھے پہلی مسجد ہی ہوئے وہ دی سب تو بڑی دلیل ہے اس مسجد اچ آدم دا مصلی ہے بڑی مہربان بہت شکریہ مقام حضرت ابراہیم حضرت خضر حضرت الیاس بیت التاشت کرسی عدل امیر المومنین دی وہ مقام سے مسجد چھے جتھے غازی دبابا کرسی تے بے کے عدل کر دے اور اسے مسجد زمانے دے پاک عادل امام وارث پاک نے کرسی عدالت سجاونی 2 محراب مسجد دے محراب عبادت محراب شہادت مسجدہ کوفہ 3 نے بابا جی 3 دا ذکر تے اوہی میری مجلس پوری ہو گئی بیٹا جی پوری توجہ مقام حضرت علی زین العابدین علیہ السلام مقام امام جعفر صادق علیہ السلام درود پڑھو معصومین تے اسا شیعہ دے امام اول امیر المومنین علیہ السلام دا مقام عبادت مقام شہادت نو نبی دا گھر مشن کربلا دے 3 شہید 2 پہلے ایک بعد والا حضرت ہانی بن عروہ سرکار امیر مسلم قبل از کربلا امیر مختار مہربانی بعد از کربلا حضرت نو نبی دا گھر اسے مسجد ہے اچھا بابا جی ذرا میری مدد کرنا جڑے ظاہر کربلا ہو ظاہر عراق ہو بہت سارے بیٹھے ہیں ذرا میری امداد کرنا ہے 3 مسجدہ ہیں کڑیاں مسجد کوفہ دوسری بڑی مسجد ہنانا تیسری سہلہ انہاں 3 مسجدیں تے میری مسجد پہلی مسجد کوفہ بابا جی دوسری سہلہ تیسری ہنانا اب مسجد سہلہ تے چلے ہیں پھر مسجد ہنانا اور مجلس تمام تے بیٹے دے حوالے ممبر مرشد زادہ کوفہ دی مسجد دے سین چ نو نبی دا گھر اگلی مسجد مسجد سہلہ ذہن چ روے حضرت نو علیہ السلام دا پکا مکان نہیں بابا جی تنکیاں دی جھونپڑی ککھاں دی چگی وہ تیز ہوا چل دی ہے اڑ جاندی ہے پھر نبی بنا دے بارش آندی ہے ڈگ جاندی ہے پھر نبی بنا دے ایک دن ایک بندہ ہے اس اللہ دا نبی کوفہ دے باہر بڑے وزنی پتھر پہنے میں لے آنا تسی ذرا پکے پتھران دی کچھی جی عمارت بناؤ اکی کچھی کوٹھڑی پاندے ہو اور روز اڑ جاندی ہے روز ڈگ جاندی ہے کوئی پکا کمرہ ہی بنا لو نبی اچھا نو علیہ السلام دی عمر ہے 2500 سال 2500 سال دی زندگی اللہ نبی بندہ پکے کوٹھے دا مشورہ پہ دیں دے تے او پیا دے بندہ خدا کیوں جا مشورہ پہ دیں دے انی چھوٹی زندگی واسطے میں پکے مکان بناواں شاءاللہ توڑا بھلا ہو جائے مالک پاک توڑے تے راضی ہو با محسن شاہ جی دا حکم آئی اور بڑا سخت حکم آئی تعمیل اوجب آئی اب میں مکمل تعمیل اور اپنے وقت دے اندر مکمل کر کے جا رہے ہیں مجھے بچے پوری توجہ مولا ہو رزتہ دے من نبی آکے اچھا 2500 سال اللہ پیادے میں نہیں لگتا ایک لمح ہے اے ہونا ہے ہونی چلے ہیں مارچ دی 11 یا 12 نو میری فون تے
تمہیں پتہ بابا درسی جان گل ہوئی اکتوبر پروگرام بنے گا انج کرنا انج کرنے تے ایک ہفتے بعد میں پتہ لگا بھئی وہ مالکاں اپنے کول بلا لیا. اتنی بے ثبات زندگی ہے جنہاں ساڑھے نال ہونا سی آج اسی انہاں دے سالے ثواب دیا دعاواں پہ اتھاؤں سمجھ جاؤ جو کتنی غیر یقینی ہے اسامہ دی ڈور. باہر آ گیا ساس یہ زیادہ تو زندگی ہے, اندر گیا باہر نہیں آیا تو موت. اے بات ہر ویلے سے نہیں جانا. اور ایک گل کیتی جاواں اتنی جو بے ثبات ہے کوئی تسلی نہیں آج ہے اگلا سا ہے یا نہیں. پھر قبر اجتنال ہونا کسے نہیں, سفید کفن ہونے جیڑا چوکھا رشتہ دار ہوئے اسے کہنے جلدی دفناؤ. باو جی ہاں اتھے پکیاں اٹا رکھ کے اتھوں منا مٹی پا کے نہ اتھے پتر نہ بھرا نہ کوئی رشتہ نہ کوئی رشتہ دار اتھے ہم نہیں سوال جواب تے قبر دے سوال ان عقیدے دے. تے میں اظہر شاہ دے 40ویں دی مجلس سپیکر تے اعلان کر کے پیاداں شیعہ قوم دے ماتمی دا نوکر پیادہ ہی و جیندیاں اتنی دشمنی علی دی کریں جتنی قبر اچ برداشت ہو سکی. شاباش یا علی علیہ السلام. لو ماشاءاللہ انہیں اکٹھے بھی ہو گئے بکار جیتے مجمع بیدار بھی ہو گیا اپنے معیار تے آگئے. اب تیزی نال سفر کرے. حضرت نوح علیہ السلام دا جیو پہ مالک زندگی دراز ہوئی اتنی دشمنی علی دی کنے جتنے وقت میں اپنے دادا استاد مورخ آل محمد بابا سید ناصر حسین شاہ مانگوال علیہ دے لفظ چاہ دو رہا بابا جی یادے ہوں دے ہیں علی دی جیندیاں اتنی دشمنی کریں جتنے کھلے قبر اچ برداشت کر سکیں. بہت شکریہ مالک انہوں نے بھی درجات بلا سارے شامل ہو گئے عبادت تمام ہوگی. تیزی نال حضرت نوح علیہ السلام دے عذاب دے پانی والا تندور بابا جی اتھے ہی ہون اتھے بابا جی فوارے ٹوٹیاں لا کے تے سینٹر اے ہی نوح نبی دا گھر اتھے آئی بیٹا ایک تندور 2004-5 تک انجی آئی. پھر دے بعد تزہین نال وہ ٹوٹیاں لگ گئیاں فوارے لگ گئے اتھو نکلے عذاب دا پانی. نوح علیہ السلام کشتی بڑھائی تے اعلان کیتا جڑا سوار ہوئے گا او دی نجات. باو جی تسا سیدہ دی اجازت ہے میں گجرات ایک سید دے چیلم دی مجلس تھے اتنا سونا تسا بولے ہو ایک بات ایک پیغام دے کے نہ جاؤں ایمیں ادھے منٹ دا کہ بلا کشتی تیار ہوگی محترم نبی اعلان کر دیتا جو سوار ہے او دی نجات جدا انکار ہے او غرق. انکار کرن والے ہیں نبی دا اپنا بیٹا دوڑ کے پہاڑ تے چڑھ گیا. ماں آکھیا نبی دا حکم مننا نہیں بسم اللہ کرا ایک صلوات باجماعت اور بلند آواز نال پڑھو. نا سید دا احترام استقبال صلوات اونچی آواز نال باو جی بسم اللہ. مالک زندگی دراز فرماؤ صحت نال طویل عمر عطا فرماؤ. ممبر دے اور نایاب ستارہ میں باوضوع ممبر پاک تھے اس کتاب قرآن دیاں بہت آیتاں نے ان تے میرا ہاتھ تھے خوش آمد نہیں بابا جی. ممبر تے آنا لیاں چند شخصیات جو بندے دی آئیڈیل ہوں گی. میری آئیڈیل شخصیت جناب پیر سید علی رضا شاہ صاحب قبلہ مالک زندگی دراز فرمان. باو جی دعا ہوئے تو ذرا تیزی نال گزر مجلس شروع کر لی کوفہ دی مسجداں. باو جی مسجد کوفہ عزت والی مسجد کوفہ دے سینچ نو نبی دا گھر اتھے ہی تندور اتھوں ہی عذاب دا پانی. نبی دا پتر دوڑے ہے امی دے کہن تے چڑھ گیا پہاڑ تے. ہاں حضرت نوح علیہ السلام دی زوجہ نے بیٹا تیار کیتا ہے نبی دا حکم نہیں مننا. وہ دوڑ کے پہاڑ تے چڑھے تے ذہن اچ غلط فہمی بلکہ خوش فہمی جیڈا بھی عذاب دا پانی ہے پانی پہاڑ تے نہیں چڑھدا میں چوٹی تے ہوں گا پانی موک جائے گا تے نعوذ باللہ نبی دے حکم دی تکذیب ہو جائے گی. بھئی نبی آکھیا سی جڑا کشتی تے نہ چڑھے وہ ڈبے گا تے میں کہاں گا میں بچ گیا. اب نوح دا حکم بحثیت باپ نہیں بحثیت حجت آئی. کشتی تے سوار ہونے والا حکم بھائی جان سید زادہ بابا جی بحثیت باپ نہیں بحثیت حجت آئی. اس انکار کیتا نبی صددے رہے اے سمجھ نہیں آئی وہ جڑا نبی دے حکم دا انکار کر کے بھجے وہ پہاڑ تے کیوں چڑھ دے
بھاویں احد ہوئے بھاویں کوفہ ہوئے. انہوں بیٹا پہاڑ بھی چھوٹا جی ٹیلا لگا دوڑ کے چوٹی تے چڑھ گیا. بہت شکریہ سیدزادہ. او دوڑ کے چوٹی تے چڑھیا تے پانی ہائی عذاب دا سیلاب دا ہائی نہیں. سیلاب دا اور مزاج ہے. جی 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 بے شک بے شک بے شک. ہاں جی میں نے ویکھیا جی نتیجہ باوجود دین لگا. وہ پانی پیچھے لگا گیا. خوش فہمی آئی جو پانی آنا نہیں تھے تکذیب ہو جانی. پانی پیچھے پہنچیا وہ غرق ہو گیا بحیثیت حجت حکم دا انکار کر کے وہ غرق ہو گیا. اللہ دا قرآن خشک و تر دا مکمل علم رکھ دے. یہ اپنی صفت قرآن کریم نے خود دسی. بسم اللہ الرحمن الرحیم لا ربط ولا یابس الا فی کتاب مبین. کوئی خشک و تر ایسا نہیں جڑا کتاب اچ نہ ہوئے. اگر بیٹا عالمین دے شیعہ سنی احباب سارے ہی علوم قرآن چن پھر انہوں بہت زخیم ہونا چاہیے. پھر کوئی 100 200 1000 جلد ہونی چاہیے. بڑیاں بڑیاں کتاباں ظاہراً بڑی جامع اور مختصر کتاب 6666 آیت تے پورا علم کیسے سما گیا. اللہ قرآن تفصیلہ نہیں دسیاں کلیے دسے. قرآن چ اللہ ہر علم دی تشریح نہیں کیتی. ہر مسئلے دے حل تے بحث نہیں کیتی. کلیے فارمولا. بابا علی رضا شاہ جی قبلہ جیسے میتھ دی کلاس ہے ٹیچر کدی پوری مشق حل کر کے نہیں دیندا. ایک فارمولا سمجھائے گا بیٹا اے کلیہ ہے اے ایک مثال سمجھ لے. اگر کلیہ تے مثال سمجھ آ گئی پھر اس جیسا کروڑ سوال آ جائے جواب مل جائے گا. اللہ بھی قرآن اچ کلیہ تے مثال دسی. کون انہیں تک ہاتھ اچھے نہیں کر سکیا. مثلا نو دی اکھاں دے سامنے نو دا بیٹا غرق کرنا اللہ دا دسیو ایک کلیہ ہے ایک مثال ہے. اللہ قیامت تک لوگاں نو اپنی مخلوق نو سمجھا رہے نے. او میری مخلوق یاد رکھنا جیڑا بندہ بھی اللہ دی حجت دا انکار کرے گا او عذاب تو نہیں بچدا چاہے نبی دا پتر ہی کیوں نہ ہوئے. یا علی علیہ السلام. فرزند نوح نو بابا جی نسب کام نہیں آیا. جاگنا نسب فائدہ نہیں دی. نوح دا بیٹا ہون فائدہ نہیں دیتا. حجت دے حکم دا انکار کیتا غرق ہو گیا. یہ اللہ دا فارمولہ ہے. یہ اللہ دا قرآن اچ سبق ہے. کشتی چل پئی. اگلی مسجد دا نام ہے مسجد سہلہ. کشتی نوح علیہ السلام دی چل پئی تے کچھ فاصلے تے گئی تے ایک دوڑ دویا صحابی آیا. بابا جی ہون تو لطف آسی مسجد سہلہ جان دا. دوڑ دویا صحابی نوح کول آیا. اللہ دے نبی تواڈی ایک مومنہ رہ گئی. کیڑی مومنہ؟ او تواڈی نوکرانی او بڈڑی سالہ. بے ساختہ نبی پیچھے ڈٹھا کوفہ غرق کے آبادی دے تو پانی گزر گئے صرف مسجد نظر آ رہی. نبی آدن لطف لونا نبی آدن غرق تے اس ہونا نہیں. وہ ڈوب نہیں سکتی عذاب ہے جو نے میرا انکار نہیں کیتا. ایک کیڑی مسئلے تھے جدی وجہ تو وہ ایڈی پکی مومنہ کوفہ چ رہ گئی. چلو ہون تے عذاب دا پانی ہر طرف پانی ہٹ سی پھر پتہ اپنے آپ نو بڑھ نہیں سکتی غرق نہیں ہوندی کوئی مسئلہ تھے. 40 دن نبی دی کشتی پانی چ رہی. کوفہ تو نجف موجودہ نجف تو نینوا اج دا کربلا اسے دوتے آ کے نو دی کشتی بمارے چ ایسے پھسی لگدا ہی اگلے لمحے غرق ہو سی. نو ہاتھ چاہن رب العالمین میں اپنی قوم نال وعدہ کیتا جڑا سوار ہو سی وہ بچی تے اس نینوا دے اوتے آ کے پانی دا ایسا بمارے جو ایک کشتی ہن لگدا نہیں بچ جائے. نبی نو اللہ پہ فرمیندن گھبرا نہیں اس تم مدد مانگ جن میں نبیاں دا مددگار بنایا. بہت مہربانی. ہاں جی یہی مجمع سی ٹھیک ہو گیا. انہوں نے سننا آندہ ہے بندہ کچھ پڑھے تھے صحیح. بڑی مہربانی بھائی جان توجہ. اللہ دے ولی دی مدد نال انجا کھا ناصر انبیاء دی نصرت خفی نال بولال شاہ جی 40 دن پانی چ رہ کے او بصرہ دے قریب کوہ جودی تے نوح علیہ السلام دی کشتی کنارے لگی. مقصد پورا مقصد کیا ہے بجائے حکم منیا نبی دا وہ بچے گا جس نہیں منیا وہ غرق ہوئے گا.
جڑے سوار ہوئے وہ خشکی تے پہنچ گئے، جنہاں نہ منیا وہ غرق ہو گئے، پانی کم ہویا ختم ہویا، خشکی دا رستہ بنیا، نبی فوراً کوفہ دا سفر کیتا۔ اب فطرت ہے اے نال دریائے جناب ہے، خدا نہ خاصتا دریائے فلڈ آوے تے بالکل دریا دے قریب ہوئے بندے دا گھر باوا جی، وہ اتھو ہجرت کر کے نارو والی گجرات شہر آ جاوے، جدو پانی ہٹ جائے پھر ہو جائے گا پہ پتہ کریے میرے گھر دا کی بنے۔ نوح علیہ السلام کوفہ آئے، مسجد کوفہ چا اپنا کچا کوٹھا ہی ادھر نہیں گئے، حیرانی نبی دی حد تو ود گئی جدا نبی ڈٹھے پورا کوفہ گھر کے دو چیزاں باقی ہیں، ایک اللہ دا گھر ایک سالہ دا گھر، بالکل نتیجے تے آ گیا۔ اب نبی تیز قدمہ نال سہلہ دے گھر ال، باؤ جی جیڑی بات تسی پہ کر دے ہو، سہلہ دے گھر ال چلنا شروع کیتا، چھوٹی چھوٹی کچی دیوار ایویں چھوٹا جیا عارضی جیا دروازہ، جن نبی دروازے تے آ کے ویکھن تے سہلہ گھر دی نکر وچ کھانا پئی بناوے، مزید حیران دستک دیتی تے دستک دا ایک مخصوص انداز، نبی پہلے بھی اس مومنہ دے دروازے تے آندے ہیں ایک خاص انداز نال حضرت نوح دستک دیں دے ہیں، اور جیڑی گال بابا لال شاہ پہ کر دیں بابا جی وہ بھی آئی بھئی نبی طوفان تو پہلے دسے آئی سامان بن کے رکھیں تیار رویں، میں ساد مرساں پھر باہر آویں، تب تک گھر دے اندر قیام کریں باہر نہ ہوئے، لطف لمنا ایک 70 گھنٹے دی مجلس، نبی مخصوص انداز نال دستک دیتی، کھانا پکین دی مومنہ نو دستک دو پتہ لگا میرے دروازے تے نبی ہے، چھوٹی جی گڈڑی چاہ کے تیز قدمہ نال ٹور کے دروازہ کھول کے سلام کر کے آدھی اللہ دا نبی یہ طوفان آ گیا ہے تے چلیے، شاباش شاباش آفرین مرحبا، کیا کہنے بھائی، میں بسم اللہ، ہاں ہاں وہ کنیز خدا طوفان تے آ کے گزر بھی گیا، اللہ دا نبی کدوں آیا، تواڈے سنن دی کیا بات ہے، بابا دعا ہوئے یا نبی اللہ تے کدوں آیا طوفان، نبی فرمایا توں باہر نہیں ویکھیا، بابا جی تواڈی نظر ستر، توں کوفے نو باہروں نہیں ویکھیا، اس آکھیا اللہ دا نبی تواڈا حکم آئی گھروں باہر نہ نکلیں، میں نبی دی حکم عدولی کر کے باہر آ کے لانتی بن منیا، میں تے اندر بیٹھی، نبی کھولے دروازہ باہر وے کوفہ بچیا او ایک مسجد کوفہ ہے ایک تیرا گھر رہے، اس کہ اللہ دے نبی میرا گھر ویکھو کوئی پانی دے اثار نہیں، اتھے نہیں آئے، کدوں آیا ہے طوفان، نبی مخصوص دن دسے او فلان دن آئی، ادھی اچھا ہاں نبی اللہ اتنا یاد ہے، میں نماز واسطے عبادت واسطے اپنا مسلح بچھایا آئی تے جدوں میں عبادت مکا کے مسلح چاہیا تے وہ بھجے ہو جائی، شکریہ بہت شکریہ الحمدللہ، ہر بندہ ہی شامل ہے، لطف آ رہی ہے مجلس پڑھن دا۔ اب نبی اس سے مقام تے باو جی اس سالہ دے گھر مسلح بچھا لیا، مسلح بچھا کے آج بھی مقام حضرت نوح تے 2 رکعت نماز پڑھنی پوندی ہے، نوح مسلح بچھایا، مسلح بچھا کے اللہ دے نبی 2 رکعت نماز پڑھ کے ہاتھ چاہے میرا اللہ کیسا راز ہے، پورا کوفہ گھر کے پانی چھتہ تو گزر گیا، ادھے گھر پانی دی نشانی کوئی نہیں، تسلی نالے دے گھر عذاب نہیں، اے تے بچ گئی جو اس میرا انکار نہیں کیتا، اس بے جان مٹی تے عذاب دا پانی کیوں نہیں آیا، جن بابا زیگم شاہ جی دی گالی یاد ہے بھئی دعا کیڑی منگنی چاہی دیئے، فضائل کدہ پڑھنا چاہی دے، وہ میری 28 منٹ دی مجلس دا نتیجہ وصول کرے تے میں تواڈا سلام کراں، حضرت جبرائیل آگئے نبی دا ہاتھ چوم کے سلام کر کے پیا دے نوح نبی بعد السلام اللہ پیا دے تسا نبیان دے سردار ہونے نے محمد مصطفیٰ، اس مصطفیٰ دے ہونے 12 نائب 12ویں نائب دا نام بھی ہونا ہے محمد، او اللہ دی ہدایت والی کشتی تے چراغ بن کے بڑے سال غائب رہنا ہے تے جدہ بعد از غیبت و ظہور فرماونا ہے ایو بڑھڑی علی حویلی امام زمانہ دا گھر ہونا ہے، تے جتھے 12ویں دے قدم آنے ہون میں اللہ اتھے عذاب دا پانی کی میں بھیجا، تو اڑے سنن دے کیا آگے، تیسری مسجد بابا جی دی موجودگی، ختم مجلس، حصہ پڑھنا ہی گھنٹہ ضروری نائی، مسجد حنانہ نوح پڑھنے والی رونے والی، ماتم تے نوح تے اعتراض کرن اللہ آ میرے نال کوفہ میں تن اللہ دا نوح خان گھر بھی کھاما بھلا ہو جائے تو اتنی ہائے کافی مولا جان دے، ایک بیٹا ہے دوسرے میرے سردار ہیں، اس مسجد 2 دفعہ نوئے پڑھیں، پہلی دفعہ جدہ امیر المومنین دا جنازہ لے کے
21 رمضان نو پتر گزرے نا، اس مسجد نوہ بھی پڑے تے روئی بھی ہے، پھر جھکی بھی ہے۔ بابا جی آج بھی مینار مسجد دا اس پاسے جھکے ہے جدروں ولی دا جنازہ، کئی دفعہ تعمیر نو ہوئی، سدھا مینار بنیں دن، جدہ بنا کے ہٹ دن ولی آلے پاسے جھک ویندے۔ میں بڑا سوچتا رہا مسجد جھکی کیوں، اس گارج بڑے ہی مظلوم جنازے۔ بابا جی مسجد روئی کیوں 21 رمضان نو؟ اس سال ایک بڑے پیارے بھائی دی مدد نال میں وجہ لبی ہے سید، میرے بعد پڑھنا لے سید تے اننے سید مجلس ہے۔ اس دفعہ میں اللہ مولا دی قسم ماہ رمضان ہے بابا جی، اس دفعہ میرے سامنے روایت گزری تے میں پتہ لگ گئے جو 21 رمضان نو مسجد کیوں روئی ہے، صرف علی دے جنازے نو نہیں روئی۔ بہار الانوار دی 32ویں جلد وچ لکھیا ہے جدا علی دا جنازہ لے کے پتر گئے، علی دی وڈی دھی جنازے دے پیچھے پیچھے روندی گئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، مرحبا۔ اتنی مجلس تے دیر لگ دی، اتنا مجلس تے واقع الحمدللہ۔ ایک لمحے دا ثواب بابا ذر شاہ جی دے نام آیا مالی در جو میں بسم اللہ کراں۔ کداں نہ ٹرن علی نو پیو دے جنازے دے پیچھے ٹر کے روندا ڈٹھا تے مسجد رو پئی۔ دوسری دفعہ مسجد روئی ختم 12 تے 13 محرم دی درمیانی رات، 12 محرم دھلی پیشی، بابا ذر شاہ جی دا 40واں اور جی جنازہ بھی ہویا، کل بھی ہویا، 40واں بھی ہے۔ بہنہ رونی ہو سن کسے نہ روکے ہو سی، دیاں روئیاں ہو سن منہ کسے نہ کیتا ہو سی۔ جدو 40واں ہو جا سی آج پیار نال خاندان دے بزرگ وڈے مرحوم دیاں دیاں تے بہنہ نو آکسن مر گیاں نال مردہ کوئی نہیں، انہاں نو دعا کرو، آہو اپنے گھر سنبھالو۔ میں انہاں دے دکھ بھی پڑھنا جنہاں دا عجب بے کفن دھوپ تے بھی آئی تے بہنہ ٹور بھئیاں۔ اور بیٹا لفظ ان چڑھ اٹھ روز سننے ان چڑھ اٹھ دی خاص عمر ہوندی ہے، اس عمر نو نہ پہنچے وہ اپنے تے کسے نو سواری نہیں کرن دیتا۔ اگر دی عمر پوری نہ ہوئے کسے نو محمل رکھ کے بٹھاؤ وہ دے ٹرن دا انداز ایسا ہوندہ ہے جو میرا سوار گر جائے، نہیں بان دیندہ۔ جنہ اٹھا تے جنہ دی عمر پوری نہ ہی انہاں تے بٹھا کے شت فرات دا رستہ ہے 144 کلومیٹر۔ بابا جی تساں پیدل معراج کیتا ہے سنگتیاں کربلا دے، جڑے رستے تو زوار مشی کر دیں تقریباً 98 کلومیٹر، ایک فرات دے کنارے تے رستہ ہے، 144 کلومیٹر تے اس 144 کلومیٹر سید علی دیاں دیاں دا پورا قبرستان ہے۔ اسی ممبر تو پڑھ دیا نا 2 جنازے علی دے گھر دے رسیاں زنجیرہ نال اٹھنے، ایک 4 سالاں دی پوتری، ایک 14 سال دا قیدی، نہیں یہ صرف 2 جنازے نہیں، ان چڑھ اٹھن گھوڑے انال بجائے نے مجبور پردادار۔ تسی روندے بڑا سونا بیٹھے ہو، توڑی ہنج ویک کے 70 بابا جی میرے ذہن چاہ گئی، مرشد انج ہاتھ بدے ہوئے، یہ بھی میں پہ پڑھنا انج ہاتھ امتی آنا، میں نے اتنا ہی پڑھنا چاہیے جتنا سید برداشت انج ہاتھ بدے ہوئے، اٹھ دوڑیں دن لفظ سمجھو توڑی مرضی نہ سمجھو توڑا مقدر، اٹھ دے دوڑن دی وجہ تو ابو تراب دیاں دیاں تراب تے جھڑ دیاں لفظ سمجھنا جے کہ رات نو مسلح تے سید عبادت کرنا چاہو تا بابا جی ایک اٹھ تو جھڑ دیاں دوجے دی وجہ تو شہید ہوئے دیاں واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہوئے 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 سید نے وہ پہ آدھے نا ہاتھ ایتھے نہیں ہاتھ بدے ہوئے نے ایتھے، ایک اٹھ تو جھڑ دیاں دوجے اٹھ دی وجہ تو شہید ہو، میں نہ پڑھ سکی میں شہید ہوں دیاں علی زین العابدین دے گلے چ بابا جی تاؤ کے وزنی تاؤ کے مشکل نال گردن پھیر کے اپنے گھر دی بطول دا جنازہ ویک کے سجاد حکم کر دیاں ہوا تیز چل پو اس صحرا دی مٹی اڑا میرے پردادار دا کفن تے قبر بنا۔ میں بسم اللہ کرنا بابا جی جنہ دا کفن تے قبر صحرا دی ریت نال بنے کسے انہ دے زنجیر بھی لائے میں صدقے ہو جاؤں 14 محملہ دا پور 144 میٹر چمک گیا ہوئے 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 صرف ماما نال بچے
بولال شاہ جی جی گل پہ کر دیں بھائی صاحب پورے دن دا مرشد رونے سیاہ دن رو رو کے بیٹھے آتے ہیں اتنی مجبوراں نہ بچیاں نو ماما پھڑ سکدیاں نہ بچے ماما نو پکڑ سکتے ہیں 14 محملہ دا پور 144 کلومیٹر اچ قبلہ مک گیا 144 کلومیٹر اٹھ دی کنڈتے ڈھلی پیشی ٹوریاں تے دیگر کوفہ دے باہروں اتھے ہی قافلہ رکیا جتھے مسجد حنان ہے اتھے نال 3 قبرن 2 علی الزین العابدین دیاں تے 1 پتر اترائے بچے شہید ہوئے تے قافلہ رک گیا اندروں حکم آیا جتھے شہزادی رہی اتھے 20 سال بعد آئے نے میں احترام پڑھسا ہوں جتنا تو سر رولے میری مجلس پوری 20 سال بعد آئے نے تے اجے استقبال دی تیاری پوری نہیں ہوئی استقبال کرنا لے کٹھے ہو میں پھر شہزادی آوے ایک رات اتھے ہی قیام کراؤ اس مسجد حنانہ دی دیواراں نال کھڑے ہو گئے نیزے دیواراں دے اندر بہ گئیاں بھراواں تے پتراں دی موتاں دیاں مکیاں سیدزادیاں مرحبا ہاں مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم اللہ بابا جی آج بھی ہون بھی میں تصویر بنا کے لے آیا ساکت پڑھیا کہ دینی ایک اشارہ مرشد میں کر جا سا یہ دے وچے مقام راس الحسین اتھے آیا سار بابا جی سار رکھیا نہیں گیا شیخ حر عاملی دی روایت فارسی زبان لکھی کھلی ہے قاتل بار کھڑا رہا سر اندر پہنچ گیا مہربانی جنہ سمجھ کے ہائے کی تھی اوکھا نہ کرو میں نہیں پڑھ سکنا پھر بابا جی مسجد نہیں رونی ایڈا وڈا ظلم کو جٹھا ہی بابا جی حر عاملی دی روایت لکھی کھلی ہے آسے پاسے نبی دیاں بیٹھیاں رہیاں اور روندیاں رہیاں بے غیرت شمر خنجر ہاتھ چلے کے اکبر دے کٹے اکبر دے بابے دے کٹے ہوئے سار تو جمع ہویا خون صاف کردہ رہا سمجھ کے ہائے کی تینے اممہ حسین دی راضی ہونے روایت دا آخری اس سار تو جمعہ خون بابا جی ترائے دن دا خوشک ہو یا خون سیدہ ہو اس مرشد زیادہ اینج صاحب کیتا ہے جو آج بھی اتھے لکھیا کھلوتا ہے اتھے صرف خون نہیں حسین دے سار دے کچھ حصے دفن ہے کدی کوئی سید پڑھے تو پڑھے میں امتیاں میں نہیں پڑھ سکتا ایڈا ظلم بہنہ دے سامنے ہویا مسجد نہیں رنی پوچھو میرے کولو مسجد حنانہ دوسری دفعہ وین قداں کیتے ہر ماں پتر دا سار ڈٹھا ہر دی بابے دا سار ڈٹھا ہر بہن برا دا سار ڈٹھا ہر بی بی وین کیتے مرشد جی مسجد نہیں روئی مسجد اس ویلے روئیے جدہ او اٹھی جاندہ 6 مہینے دا 13 محرم دی رات آئی سانگ دے تلے آکے آدھی اصغر ایڈے چھوٹے بچے ماما بغیر سو نہیں سکتے اصغر دا ساج 3 رات جنگل ماں دے بغیر نیند آگئی آئی مرحبا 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 جرکم اللہ مکمل ہو گئی ادھا بند پڑھتا بابا جی سرکار میرا خیال ہے 1998 نڑینڈوے توڑے گھر بابا جی یہ بند پڑھے آئی بم پڑھ دیا اے بند اور وہ بھی پورا نہیں پڑھن لگا رات گزر گئی دن چڑھ پیا لاشاں دا دفن ہمیشہ چلی چھویں مجلس تے پڑھ دوں نا چھڑ داں موجزے نال سجاد وہیں دفنائیں اجان دفنین دے پیان تے اٹھ کھڑے بنی اسد لوگاں کے مولا مکان تے چلو فرمایا دن چڑھ پیے نکارہ واج گئی ہے شمر کافلہ ٹورنے تے میری بہن تے ظلم کر کے آتے کتھے ہی سجا یا حسین تیری سمجھ نو سلام ہے علی زین العابدین پہنچے تے کافلہ ٹور پیا وطن دی مٹی تے بے کے مسافر دی غریبی نو رومنا لے سید امتی آج بھی ختم مجلس 1.5 منٹ بعد ممبر پیا چھڑ دا میرا ٹائم مکی ہے اتنا ہی پڑھنا باو جی میرا حق آج بھی دستور ہے ہر ملک دا حاکم پیر علی رضا شاہ جی مجاہد جی ہر ملک دا حاکم دوجے ملک چا اپنا سفیر بھیج دے پھر جدوں حاکم اس ملک دے دورے تے جاوے استقبال واسطے پہلے اپنا سفیر سامنے آندا ہے گجراتے جے ہائے کر سکو تو مظلوم حسین کوفہ سفیر بھیجی آئی جاندہ نام مسلم آئی وہ بہرحال بھلا ہو جائے تو اڈا بھلا ہو جائے تو اڈا بھلا ہو جائے تو اڈا میں کروڑ دفعہ بسم اللہ کرا مسلم پہلے پہنچ گئے حسین آنائی بعد انچ آکھان سفیر پہنچ گیا بادشاہ نو دیر ہو گئی جیڑی تاریخ بادشاہ آکھی آئی انتظار شروع کرے او آ گئی تے سفیر بڑا وفادار آئی جدہ پتہ لگا میرے بادشاہ کوفہ آمنے سفیر کوفہ دے صدر دروازے تے انتظار شروع کی دا
واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین مرحبا، مائک کھولے بھائی، میں بسم اللہ کرا بڑی دیر میں انجا درانا 9 تے 10 ذی الحج دی درمیانی رات سفیر دروازے تے آیا 13 محرم تائیں کھڑا رہیا مرحبا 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 جرکم اللہ 13 محرم دے دوپہراں دا ویلا جداں بادشاہ دی سواری سواری پڑھانا بابا جی جنہوں سمجھ آئے ہو بندہ ہائے کردہ جائے بادشاہ دی سواری دروازے تے آئیے سفیر تے بادشاہ دی ملاقات ہوئی جداں سلام کیتا ہے سفیر پہلے بادشاہ بولن تے روکے آدن پر چاونی ہوئی آئیو جوڑی دی تیرا شکر گزار رو حسین احسانوں دائے او جائیں چولے چاکے کیتے ہر منزلے تے وینے جدہ حسین آکے پتران دی پرچاونی ہوئی سفیر نہ پتران دی گال کی تھی نہ اپنی کی تھی محملہ لے پاسے ویک کے آدھے کیوں آندھی آئی بین او بازار دے ویچ بی بی دے دلے دا چینے موکن سال ویندی اللہ لعنت اللہ اللہ